بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے جو بے حد رحم والا نہایت مہربان ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَهُوَ الَّذِي يُصَلِّي عَلَيْكُمْ وَمَلَائِكَتُهُ لِيُخْرِجَكُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ یا الہی، جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے، جو کل کائنات دا خالق و مالک کے راضی کو داتا سمیع بصیر علی کل شیء قدیر، جو ازل تو کل ہے اور ابد تک کلا رہے گا۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام اعظم، قائد اعظم، کل نبیاں دے سردار، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، جس آیت مبارکہ نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، اس آیت دے پیش نظر دنیا تے انسان جو بھی اچھا عمل کرتا ہے اس انسان دے نال ایک تاں اللہ خالق و مالک دی خاص فضل اور رحمت ہے، اور دوسرا فرشتے آندا اس بندے نو ساتھ نصیب ہو جاندہ ہے۔ یقیناً او بندہ کسی بھی میدان دے اندر پھر ہاردا نہیں جے دے اندر خاص اللہ دی مدد شامل حال ہوئے اور او دے ملائکہ فرشتے آندہ بھی ساتھ ہوئے، چاہے او میدان نیکی دے نماز دے اندر ہے، چاہے روزے دی حالت اندر ہے، چاہے میدان جنگ اندر ہے، اللہ دی مدد
اور اس دے فرشتیاں دی مدد شامل حال رہندی۔ دعا کر لئیے اللہ سانوں بھی اس طرح دی نیکی، اس طرح دا عمل کرن دی توفیق عطا فرمائے جے دے اندر میرے رب دی مدد شامل حال ہو جائے۔ انسان نو ہمیشہ نیکی بھی کرنی چاہیے اور نیکی دے نال نال اللہ دے کولوں اس نیکی دی قبولیت دی دعا بھی کرنی چاہیے۔ ہمت توفیق بھی رب کو منگنی چاہیے، اللہ اگر تیری توفیق ہوئے گی تو میں فلاں کم کر سکاں گا۔ تے جدو میرے رب دی مدد اس بندے دے نال شامل حال ہو جاندی ہے، پھر رب کو دعا کر کے اس کام نو شروع کردا ہے، تے پھر اللہ خالق و مالک دا اعلان آندا ہے۔ کیڑا اعلان ہے؟ فرمایا وَهُوَ الَّذِي يُصَلِّي عَلَيْكُمْ وَمَلَائِكَتُهُ لِيُخْرِجَكُمْ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ اللہ خالق و مالک دا اعلان ہوندا ہے، فرمایا بندیا تو نیکی کرنی شروع کر لئیے، فرمایا اچھے عمال کرنے شروع کر لئے نہیں، فرمایا ہون تو کلا نہیں، تیرے نال رب دی ذات بھی ہے، پھر رب کلا نہیں، او دے ملائکہ فرشتے بھی تیرے نال نے، قدم قدم تے تیریاں حفاظتاں کرن واسطے، قدم قدم تے تیریاں مدداں کرن واسطے اللہ دے فرشتے بھی تیرے نال نے۔ فرمایا وَهُوَ الَّذِي يُصَلِّي عَلَيْكُمْ، او ذات جیڑی اپنے بندیاں تے رحمتاں نازل کر دیئے، او ذات جیڑی اپنے بندیاں تے سکینت نازل کر دیئے، او ذات جیڑی اپنے بندیاں نو نیکی دی توفیق دین دیئے، او ذات جیڑی بندیاں نو سدھے رائے راستے لگان دیئے۔ او کیڑی ذات ہے؟ الرحمن، او رب رحمان ہے، او خالق و مالک ہے، او ساڈا داتا تے حاجت روا تے مشکل کشائے۔ وَمَلَائِكَتُهُ لِيُخْرِجَكُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ، اللہ دے فرشتے بھی انہاں بندیاں دا ساتھ دیندے نے جیڑے رب والے بن جاندے نے، اللہ دے فرشتے بھی انہاں دی مدد واسطے اتر آندے نے۔ مدد کی کر دینے لیُخْرِجَكُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ، انہاں نو ہندیریاں چوں کڈ کے روشنیاں دے راواں تے پا دیندے نے۔ سبحان اللہ۔ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا، جیڑا میرا خالق و مالک ہے، اے مومناں دے نال بڑائی پیار کرن والا ہے، جیڑا میرا خالق و مالک ہے، اے مومناں دے نال بڑیاں نرمیاں کرن والا ہے، جیڑا میرا رازق و خالق ہے، اے مومناں دے نال بڑیاں محبتاں کرن والا۔ او بندہ او دا بنے تے صحیح، میرا رب ہوندا بن جاندا ہے۔ او گناہاں دیاں معافیاں مانگ کے ویکھے تے صحیح، میرا رب گناہاں نو معاف فرما دیندا ہے۔ کیوں؟ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔
سبحان اللہ سبحان اللہ۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ میرے تے درود و سلام پڑھ دے، درود و سلام، فرمایا فرشتے او دے درود و سلام پڑھے نو میرے تک پہنچان دے نے۔ السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے سونیا محبوبہ تواڈے تے درود و سلام ہووے، اے سونیو ساڈی طرفوں تواڈے تے سلام دیاں ہون تے جڑے رب دے ملائکہ فرشتے نے اے دے سلام نو آمینہ دے لال تک پہنچاندے نے۔ فرمایا ان للہ ملائکۃ سیئن ہین فی الارض یبلغونی عن امت السلام۔ میری امت دا سلام میرے تک پہنچایا جاندا ہے۔ پڑھیا کر میرے نبی تے درود، صبح بھی پڑھیا کر میرے نبی تے درود، شامی بھی پڑھیا کر میرے نبی تے درود۔ ہوئے گا کہ آقا تے درود تے سلام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من سالکا طریقن یطلب فیہ علمن، جڑا علم دے رستے تے تر پیندا ہے علم حاصل کرن واسطے، فرمایا رستہ اختیار کر دے، کوئی قرآن دا علم حاصل کردا ہے، کوئی نبی دے فرامین دا علم حاصل کردا ہے۔ علم حاصل کرنا ہر مسلمان مرد عورت تے بولو فرض ہے، حاصل کرنا چاہیے۔ اللہ خود بھی کرو، بچیاں نو بھی کرواؤ۔ فرمایا جیڑا بندہ دین دا علم حاصل کرن واسطے رستہ اختیار کر دے، فرمایا دین دا علم حاصل کر دے، سالک اللہ عز و جل بھی طریقا من طرق الجنہ۔ فرمایا او دنیا دے رستے تے نہیں چلدا بلکہ جنت دے رستے تے چلدا۔ علم حاصل کرن والا، دین دا علم حاصل کرن والا، آقا فرماندے نے وَإِنَّ الْمَلَائِكَةَ لَا تَضَعُ أَجْنِحَتَهَا رِضًا لِطَالِبِ الْعِلْمِ۔ میرے آقا فرماندے نے دین دا علم حاصل کرن والا ایک تاں جنت دے رستے تے چلدا ہے، دوسرا فرشتے اپنی رضامندی دا اظہار کر کے او دے پیراں تھلے پر بچھا دیندے نے۔ سبحان اللہ، نورانی فرشتے، عزت احترام والے اللہ دے ملائکہ۔ کیڑا بندہ ہے دنیا تے جڑا اپنی چادر لائے تے کسے دے تھلے بچھائے، کپڑے اتارے، اپنی قیمتی چادر اتارے، آکھے فلاں صاحب آ رہے نے میں تھلے بچھا دے ماں، کوئی پسند نہیں کرے گا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا رب دے نورانی فرشتے اونا لوکاں تھلے بچھا دیندے نے جڑے دین دا علم حاصل کرن لی ٹر پیندے نے۔ جدو بندہ رب دا بن جائے، بولو رب اوندا بن جاندا ہے۔ دیکھو نا ایک پیغمبر حضرت زکریا آکھو علیہ السلام، خوش خبری بھی میرا رب اس وقت عطا کر دے جدو بندہ نیکیاں کر دے۔ ساڈے لی خوش خبری نہیں، نماز پڑھ دے ہو، سردی ہوئے گرمی ہوئے،
روزے رکھ دیو گرمی ہوئے سردی ہوئے انسان نیکیاں کر دے موسم نہیں ویندا تے اللہ آندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُوتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا نیکی کرن والیاں نو میرا رب خوشخبریاں دیندا ہے خوش ہو جاؤ تسی دنیا تے محنت کر دے ہو سردی نہیں ویندے گرمی نہیں ویندے میرے سامنے سجدے سجود کر دے ہو پھر تواڈے لی خوشخبری ہے ان لہم جنات تجری من تحتہا الانہار میں تواڈے واسطے جنت تیار کی دیئے جدے اندر دودھیاں نہراں نے شرابن طہورا دیاں نہراں نے اب ویکھنا ایک اللہ دا پیغمبر نماز پیا پڑھدا ہے رب دا قرآن کہہ رہا ہے فنادتہ الملائکۃ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ حضرت ذکریہ علیہ السلام نا عمر ہو گئی سی وڈیری تے رب نے پتر کوئی نہ دیتا اولاد کوئی نہیں ہر بندے نو خواہش ہوندی اللہ میری اولاد ہوئے ہیں میں اتنا پیار کراں میری اکھاں دی ٹھنڈک ہوئے میرا سہارا بنے اللہ اکبر اللہ تے حضرت ذکریہ دی اولاد کوئی نہیں تے ایک دن نا اس طرح کمرے دی اندر داخل ہوئے حضرت مریم علیہ السلام دے واقعہ تے بڑا طویل ہے لیکن میں اشارہ ہی کراں گا کمرے چ بند کر کے نا آپ کتے دور چلے گئے واپس آئے نا تے ویکھیا تو جناب ذکریہ علیہ السلام کمرے چ داخل ہوئے نا ویکھیا کہ بے موسم پھل پئے نے جنہ دا موسم میں کوئی نہیں اے مریم پھل کتھوں آئے نے تے جناب مریم علیہ السلام آندیاں نے قالت هو من عند اللہ اے رزق مینوں اللہ نے عطا کیتا ہے بے موسم پھل مینوں رب نے عطا کیتے نے ان اللہ یرزق من یشاء بغیر حساب جناب ذکریہ نے ایک گل سنی نا آکھیا اللہ هنالک دعا زکریا ربہ قال رب هب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء جے تو انہوں بے موسم پھل دے سکنا ہے تے مینوں بے موسم پتر کیوں نہیں دے سکتا اللہ اکبر اپنی خواہش ظاہر کی تھی رب اگے التجا کی تھی اللہ جنہ دا موسم ہی نہیں پھل تو مریم نو دے دیتے کمرے بند دروازہ بند روشن دان بھی کوئی نہیں اللہ جے اینو تو دے سکنا ہے اللہ تو منو پتر کیوں نہیں دے سکدا منو اولاد کیوں نہیں دے سکدا آکے نماز نیتن لگے تے اللہ دے فرشتے آکے آندے نے انادت الملائکۃ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ
ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ۔ اے زکریا خواہش ظاہر کیتی ہو، دعا کیتی ہے، نماز باچ پڑھی، پہلے پتر دی خوشخبری لے لے۔ جناب زکریا علیہ السلام نو اللہ آندے نے اسی تینو پتر دیواں گے، او دا نام اسی آپ ہی یحییٰ رکھ دیتا ہے، بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ زکریا جیڑا تینو اسی پتر دیتا ہے، حکم منن والا، کلمہ کون نال بنن والا، وسیدن تے تیرے پتر نو اسی سردار بھی بنا دیتا ہے، وحصورا ونبیا من الصالحین۔ تے تینوں جیڑا پتر عطا کران گے تیرا نافرمان نہیں ہوے گا بلکہ نیک لوکاں جو ہوے گا۔ جناب زکریا دیاں دعاواں میرے رب نے آسماناں تے سن لیاں، پتہ لگیا انسان رب دا بن جائے نا، اللہ دے فرشتے اونوں آ کے نمازاں چ بھی خوشخبریاں دیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمینہ دلال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے نال محبت کر دے رب دی رضا واسطے، ایک بندہ اس طرح نکلے اپنے گھروں چلدا چلدا دوسرے پنڈوں نے جانا تے ادھا راہ کیتا نا، آسمانہ تو فرشتہ آ گیا، کدھر جا رہے ہیں؟ کہنے لگا میں اپنے بھائی دا حال چال پوچھن جا رہے ہیں، اپنے بھائی دی خیریت طلب کرن جا رہے ہیں، بیمار پریشان ہے، میں او دی مدد واسطے جا رہے ہیں۔ فرشتہ آندا حل لکا علیہ من نعمت تربھا، کیا تیرے تے انہیں کوئی احسان کیتا سی تاں جا رہے ہیں؟ اج اسی او دا پتہ لین جانے نا جڑا ساڈا لین آوے، جا ساڈے کام آوے اسی او دے وال جانے ہیں۔ ہون گے کئی اللہ والے جڑے خفیہ جان والے، اللہ نو راضی کرن والے۔ اب ویکھو نا اے بندہ جڑا جا رہا ہے فرشتہ آندا ہے کوئی احسان نہیں انہیں میرے تے کیتا، کوئی میرا کوئی لین دین دا او دے نال معاملہ نہیں، میں صرف رب دی رضا لئی اپنے پرا نال محبت کرنا، اس وجہ تو میں او دی خیریت دریافت کرن جا رہا۔ فرشتہ کی آندا ہے فَإِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكَ بِأَنَّ اللَّهَ قَدْ أَحَبَّكَ كَمَا أَحْبَبْتُهُ میں اللہ دا قاصد بن کے آیا، میں تینوں پیغام دین آیا ہاں، جے میں تو اپنے پرا نال محبت کرنا احببتہ فی، آسمانہ والا رب تیرے نال خالص محبت کر دے، انہوں راضی کرن لئی جا رہے ہیں، آسمانہ والا رب تیرے تے راضی ہو گیا ہے۔ اللہ اکبر۔ مسلمانی پائی پائی دا خیال کرنا چاہیے، چاہے مسلمانی پائی ہوئے چاہے سگا پائی ہوئے۔ فرمایا المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا پائی لگتا ہے۔ ایک واقعہ، دو پائی سن آپس دے اندر ریا کر دے، ایک انہاں دے وچوں زمیندارا کرن والا، کھیتی باڑیاں کرن والا، گل گور نہ سنن والی، دوسرا پائی جاب کر دے، ملازمت کر دے کسے جگہ تے باپ نے فوت ہون لگیا ہے، گل آکی پترو تسی میرے دو ہی بچے ہو، تیسرا کوئی نہیں، انج کریا جے جیڑی میری جائیداد
ਇਹਨੂੰ ਦੋਵੇਂ ਤਕਸੀਮ ਕਰ ਲਿਆ ਜੇ। ਤਕਸੀਮ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਦੇ ਵਿੱਚ ਫਸਲ ਲਗਾਇਆ ਜੇ, ਗੰਦਮ ਲਗਾਇਆ ਜੇ। ਇਧਰ ਦੋਨਾਂ ਭਰਾਵਾਂ ਨੇ ਜਗ੍ਹਾ ਤਕਸੀਮ ਕਰ ਲਈ, ਗੰਦਮ ਲਗਾ ਦਿੱਤੀ। ਜਦੋਂ ਫਲ ਪੱਕ ਕੇ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ ਨਾ, ਹੁਣ ਜਿਹੜਾ ਬੜਾ ਸੀ ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਔਲਾਦ ਦਿੱਤੀ ਸੀ, 3 ਪੁੱਤਰ ਸਨ ਉਹਦੇ। ਜਿਹੜਾ ਛੋਟਾ ਸੀ ਨਾ ਉਹਦੀ ਔਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੇ ਜਦੋਂ ਗੰਦਮ ਪੱਕ ਕੇ ਤਿਆਰ ਹੋ ਗਈ, ਅੰਦਾਜ਼ਤਨ 50 ਮਣ ਲਾ ਲਓ, ਉਹਦੀ ਵੀ 50 ਮਣ ਨਿਕਲੀ, ਇਹਦੀ ਵੀ 50 ਮਣ ਗੰਦਮ ਨਿਕਲੀ। ਤੇ ਰਾਤ ਦਾ ਵਕਤ ਹੈ ਤੇ ਵੱਡਾ ਭਰਾ ਪੋਲ ਦੇ ਕੋਲ ਬੈਠਾ, ਗੰਦਮ ਦੀ ਟੇਰੀ ਦੇ ਕੋਲ ਬੈਠਾ, ਆਂਦਾ ਯਾਰ ਮੇਰਾ ਜਿਹੜਾ ਛੋਟਾ ਭਰਾ ਏ ਉਹਦਾ ਤੇ ਪੁੱਤਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਕੱਲਾ ਹੀ ਕਮਾਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਤੇ ਮੇਰੇ ਤੇ ਪੁੱਤਰ ਵੀ ਨੇ, ਵੱਡੇ ਹੋ ਕੇ ਮੇਰਾ ਆਸਰਾ ਬਣ ਜਾਣਗੇ, ਮੈਨੂੰ ਤੇ ਇੰਨੀ ਗੰਦਮ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਚਲੋ 5 ਮਣ ਮੈਂ ਬੋਰੇ 'ਚ ਪਾਣਾ ਤੇ ਜਾ ਕੇ ਉਹਦੇ ਪੋਲ ਤੇ ਸੁੱਟ ਆਉਣਾ। 5 ਮਣ ਪਾਈ, ਰਾਤ ਦਾ ਵਕਤ ਜਾ ਕੇ ਉਹਦੇ ਪੋਲ ਤੇ ਸੁੱਟ ਆਇਆ। ਤੇ ਇਧਰ ਤਹੱਜਦ ਦਾ ਵੇਲਾ, ਸਰਗੀ ਦਾ ਟਾਈਮ ਹੈ। ਜਿਹੜਾ ਦੂਸਰਾ ਛੋਟਾ ਭਰਾ ਏ ਉਹ ਵੀ ਉਧਰ ਸੋਚਦਾ ਹੈ ਪਿਆ, ਮੇਰਾ ਜਿਹੜਾ ਵੱਡਾ ਭਾਈ ਏ ਉਹਦੇ 3 ਪੁੱਤਰ ਨੇ, ਖਰਚਾ ਬਹੁਤਾ ਏ, ਅਸੀਂ ਤੇ 2 ਜੀਆਂ, ਅਸੀਂ ਕਿੰਨੀ ਕੋ ਗੰਦਮ ਖਾ ਲਵਾਂਗੇ। ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਨੇਕੀ ਆਂਦੇ। ਹੁਣ ਸੁਣਿਆ ਜੇ ਨੇਕੀ ਨਾ ਉਹਨੂੰ ਪਤਾ ਸੁੱਟਣ ਵਾਲੇ ਨੂੰ। ਤੇ ਇਧਰ ਭਰਾ ਛੋਟੇ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਕੱਲਾ ਤੇ ਕਿੰਨੀ ਕੋ ਖਾਵਾਂਗਾ, ਤੇ ਵੱਡੇ ਭਰਾ ਦੇ ਬੱਚੇ ਵੀ ਨੇ ਤੇ ਖਰਚਾ ਵੀ ਏ। ਇਹਨੇ ਗੰਦਮ 5 ਮਣ ਉਠਾਈ ਹੈ ਤੇ ਉਹਦੇ ਪੋਲ ਤੇ ਸੁਟਾਇਆ। ਜਦੋਂ ਗੰਦਮ ਤੋਲੀ ਗਈ ਉਹਦੀ ਵੀ 50 ਮਣ, ਉਹਦੀ ਵੀ 50 ਮਣ। ਯਾਰ ਅਸੀਂ 5 ਮਣ ਤੇ ਮੈਂ ਉਧਰ ਸੁੱਟ ਕੇ ਆਇਆ ਸਾਂ, ਇਹ ਤੇ ਕੱਟਣੀ ਚਾਹੀਦੀ ਏ, ਲੇਕਿਨ ਕੰਮ ਕਿਉਂ ਨਾ ਹੋਈ। ਦੂਸਰੀ ਵਾਰੀ ਫੇਰ ਉਹਨਾਂ ਨੇ ਇਵੇਂ ਕੀਤਾ। ਤੀਸਰਾ ਦਿਨ ਆਇਆ, 5 ਮਣ ਉਹਨੇ ਸਿਰ ਤੇ ਚੁੱਕੀ ਏ, 5 ਮਣ ਇਧਰੋਂ ਇਹਨੇ ਚੁੱਕੀ ਏ, ਤੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਦੋਵਾਂ ਦਾ ਟਕਰਾਅ ਹੋ ਜਾਂਦਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਆਂਦਾ ਕਿੱਧਰ ਜਾ ਰਹੇ हैं? मैं गंदम सुटन तेरे वाल जा रहे हैं। वो आंदा मैं तेरे वाल जा रहे हैं। ਇਹਦਾ ਨਾਂ ਜੇ ਨੇਕੀ, ਦਖਲਾਵਾ ਕਰਨ ਦਾ ਨਾਂ ਨੇਕੀ ਨਹੀਂ ਜੇ। ਮੈਂ 4 ਇੱਟਾਂ ਲਵਾਤੀਆਂ, ਮੈਂ ਆ ਫਲਾਹ ਕੰਮ ਕਰਵਾਇਆ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ। ਆਪਣੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ, ਖਾਲਿਸ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਕਰਦੇ ਨੇ। ਇਵੇਂ ਨੇਕੀ ਕਰਿਆ ਕਰ, ਕਿਸੇ ਦੂਸਰੇ ਬੰਦੇ ਨੂੰ ਨਾ ਪਤਾ ਚੱਲੇ। ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी प्यारी बीवी हज़रत खदीजतुल कुबरा रज़ी अल्लाह ताला अन्हा मेरे नबी दे कोल आ रही ने। हथ दे अंदर बर्तन पकड़े आए, आसमाना तो जिब्राइल अमीन आया, आके आंदा अल्लाह दे नबी जी तुहाडे वाल खदीजा आ रही है। हाथ दे अंदर पता नहीं उन्हें सालने जा कोई और चीज़ पकड़ी है जेड़ी तुहाडे वास्ते लैके आ रही है। ते अल्लाह दे नबी जी अस्सलामु मिर रब्बिहा व मिन्नी वबश्शिरहा बैतन फिल जन्नती। अल्लाह दे नबी जी रब दा भी सलाम आखे आजे, व मिन्नी ते मेरा भी सलाम आखे आजे। सुभान अल्लाह। वबश्शिरहा बैतन फिल जन्ना। हजरत खदीजतुल कुबरा रज़ी अल्लाह ताला अन्हा नु अल्लाह दे नबी जी जन्नत दी भी बशारत दे आजे। ओ ऐसी जन्नत मिन कसबिन ला सखाबा फीही वाला नसाबा। ਇਹਦੇ ਵਿੱਚ ਥਕਾਵਟ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਬੰਦਾ ਥੱਕੇਗਾ ਹੀ ਨਹੀਂ। ਅੱਜ ਜਿੰਨਾ ਵੀ ਖੁਸ਼ ਹੋਏ ਨਾ ਬੰਦਾ ਥੱਕ ਜਾਂਦਾ, ਕੰਮ ਕਰਦਾ ਥੱਕ ਜਾਂਦਾ, ਚੱਲਦਾ ਫਿਰਦਾ ਥੱਕ ਜਾਂਦਾ,
فرمایا او ایسی جنت ہوئے گی سونیو اپنی بیوی نو کہہ دے وہ خوشخبری دے دیو جیڑی میرے رب نے موتیاں دی بنائی ہے. سبحان اللہ. میرے رب نے موتیاں دی سجائی ہے جنت تے نہ او دے اندر تھکاوٹ ہوئے گی نہ تکلیف ہوئے گی تے نہ شور شرابہ ہوئے گا. روڑا رپا بھی نہیں کہ سکون دی نیند ہی نہ آئے. سبحان اللہ. تے میں کیوں نہ اس جنت دی ترجمانی کر دیواں. تیرے لئی رب نے جنت بنائی موتی لال ہیریاں دی سیج سجائی. اور جنہ جانا ایک باری آکھو سبحان اللہ. تیرے لئی رب نے جنت بنائی تیرے لئی رب نے جنت بنائی موتی ہیرے لال دی سیج سجائی. صاف صاف پاک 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 حوراں تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھ بندہ رب دا آ کم کرنا پئے گا. رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا. او جنت وچ تیرے لئی ریشمی لباس. آکھو سبحان اللہ. جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نال چاندی دے گلاس سیب تے انار کیلے رج رج کھا سیب تے انار کیلے رج رج کھا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا. او مومناں نو لگدی پیاری ہے نماز مومناں نو لگدی پیاری ہے نماز منافقاں دے واسطے ہے پاری ہے نماز رضائی اتے لے کے تے منہ نہ چھپا اللہ اللہ کر چل مسجد آ. بڑا اوکھا جے سردیاں نو بسترا چھڑنا بڑا اوکھا جے کمبل چھڑ کے تے بیڈ چھڑ کے مسجد آنا بڑا اوکھا لگدا ہے. رضائی اتے لے کے منہ نہ چھپا اللہ اللہ کر چل مسجد آ. دنیا دے اندر زندگی گزارنے والو اچھا عمل کرو گے تے میرا رب بھی ساتھ دے گا. قرآن دا ایک اور مقام سن لے. فرمایا من یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء. ماں جی حاجرہ علیہ السلام پریشانی دے اندر بولو کنے ساتھ دیتا جدو پانی نہیں سی لبدا اسماعیل علیہ السلام واسطے صفا تے کدی مروہ تے 7واں چکر جدو آیا نا تے ادھروں فرشتے نے آواز دیتی پتہ لگیا مشکل ویلے مدد کون کردا ہے پریشانی ویلے مدد کون کردا اللہ کردا ہے. ماں جی حاجرہ نے اپنے پتر واسطے دوڑ رہیاں نے میرا اللہ پانی مینوں عطا کر دے. 7 چکر لائے صفا تے مروہ دے. اللہ فرماندے نے حاجرہ تیرا دوڑنا مینوں اتنا پسند آیا ہے جیڑا بھی حاجت عمرہ کرنا آئے گا 7 چکر لائے گا نہ لائے گا تے عمرہ ہی قبول نہیں کراں گا. تیرا دوڑنا مینوں اتنا پسند آیا. پریشانی ویلے مدد کنے کیتی بولو آسماناں والے رب نے کیتی ہے. گل ایک ہور سن دے جایا جے. ابن کثیر رحمت اللہ علیہ نے اس آیت دی تفسیر دے اندر بات لے کے آندی امن یجیب المضطر
इज़ा दाऊ व यक्शिफु सूआ। फरमान लगे एक फकीर बंदा, एक गरीब बंदा, गल जरा सुहावे वाले गौर ना सुन दे जाया जे। एक गरीब बंदा इंज उन्हें एक गधा बनाया जेड़ा दमिश्क दे विचों लोकां नूं लैके जांदा है ते दूसरे इलाकिਆਂ ਦੇ अंदर उन्हां नूं छड्ड के आउंदा है ते उन्हां दे कोलों किराया वसूल करदा है। इवें विचारा अपनी रोजी रोटी तोरदा है। गधे दे मगर एक दो बंदे बैठा लैंदा है, उन्हां नूं उन्हां दे घर तक छड्ड आउंदा है, उन्हां नूं उन्हां दे इलाकिਆਂ तक छड्ड के आ जांदा है। हजरत हाफिज़ इब्न कसीर रहमतुल्लाह अलैह बयान करदे ने एक दिन एक ऐसा भी सवार ओदे मगर बैठा, इंज चलदियां चलदियां रस्ते दे अंदर ये सवार आंदा अज इस रस्ते थानी नहीं जाना, अज दूसरे रस्ते थानी जाना है। फकीर आंदा मैनू रस्ते दा पता ही नहीं है, गुमनाक राह है, खतरनाक रस्ता है। ये आंदा नहीं नहीं तेनू जाना पवेगा। इंज करके इन्हें नाल ले लिया ते उस रस्ते ते पै गया है। ते चलदियां चलदियां एक गार आ गई, वादी आ गई, डूंगी वादी। इस फकीर ने वेख्या है ओदे अंदर लाशां ही लाशां पईयां ने। ये बंदा मगरों उतरिया, कहन लगा जल्दी कर सवारी तो थल्ले उतर जा, मैं तेनू कतल कर देवांगा। ये आंदा यार मेरे छोटे छोटे बच्चे ने, मैं परेशान उन्हां वास्ते मैं रोटी इंतजाम करना वा ते तू मैनू मार देगा ते मेरे बच्चे रुल जाणगे। इन्हां ने बड़ियां मिन्नतां तरले कीते। ये आंदा नहीं नहीं मैं तेनू कतल कर देना। इंज करके दौड़ लगानी इन्हें शुरू कर दी है ते पिछे उन्हें भी दौड़ लगानी शुरू कर दी है। चलदियां चलदियां दे दिल च ख्याल आया ते दो रकतां मैनू पढ़ लैन दे, उस तो बाद मैनू कतल कर देवीं। उन्हें वक्फा दिता, ठीक है जल्दी पढ़ ले। इन्हें नमाज नहीं दी है पर यदि जाने बला इनू आवे की जो मौत उत्ते खड़ी है, जो तलवार खंजर वाला उत्ते बंदा खड़ा है। ये नमाज पढ़ी जाता है, पढ़ता कुछ भी नहीं, जबान हिलदी नहीं क्योंकि डर बड़ा है, खौफ बड़ा है। उत्ते बंदा तलवार लैके खड़ा है ते नाल आंदा जल्दी कर नमाज नू पढ़। ये आंदा मैं पढ़दियां इस तरह जो मैं अत्तहियात दे अंदर पहुंचिया, अत्तहियात च बैठियां डरदियां मेरे मुंह चो अल्फाज निकले, अम्मयुजीबुल मुस्तर्रा इज़ा दाऊ व यक्शिफुस सूआ। और परेशानां दियां परेशानियां दूर करने वाले, लाचारां दियां मददां करने वाले, गरीबां मिसकीनां दे काम आने वाले। सलाम फेरन तो पहले एक बंदा वादी चो नमूदार होया, घोड़े ते बैठा है, हाथ अंदर खंजर पकड़िया है, आके ते उन्हें इस जालम दे पेट अंदर खोंब दिता है, इनू कतल कर दिता है। मैं सलाम फेरी, मैं आखिया यार तू कौन है ते किथों आया, तू मेरी मदद क्यों कीती है। आंदा जिस रब नू तू पुकारे है उन्हें मैनू भेजा है, जिस रब नू तू वाजा मारियां ने, अल्लाह अकबर अल्लाह, तू भी वाजा मारिया कर उस रब नू, आवाज़ा मारेगा ते मेरा रब भी सुन लेगा। ऐ खालिके कुल, ऐ मालिके कुल। और कदी दिल च ख्याल रिहा के अखां चो आंसू निकाल के मंगिया कर, ऐ खालिके कुल, ऐ मालिके कुल, ऐ राजी के कुल, ऐ हाकिमे कुल, सुबहान है तू, रहमान है तू तेरी सिफतें कोई पा न सका, हर शय पे तसर्रफ है तेरा, जब हुक्म हुआ तब मी बरसा, ऐ मालिक अबर तेरे सिवा एक बूंद भी कोई गिरा न सका, कादर वो नहीं बन सकती नहीं जिससे एक मक्खी भी
مکھی تو بنانا دور رہا، اقبال بھی بدلا جا نہ سکا، مجبور رہا محبوب تیرا، کشتی پہ پسر کو بٹا نہ سکا، اور یونس نے پکارا اے اللہ، اور یونس نے پکارا اے اللہ، اور بیٹھ گیا وہ کشتی میں، پر حکم تو تیرا ٹل نہ سکا، وہ خود کو بھی پار لگا نہ سکا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ دے فرشتے مومنہ دا جنازہ بھی آ کے پڑھ دے نے۔ حضرت سعد بن معاذ آکھو رضی اللہ تعالی عنہ، یہ وہ سعد نے جنگ دے اندر نا بہت زیادہ لڑائی کرنے والے، کفار دیاں گردناں اتارن والے، تے آقا علیہ السلام نو اسی آکھید ہے جا صحابہ آندے سن فدا کا بی و امی یا رسول اللہ، تے آپ علیہ السلام حضرت سعد نو کہہ رہے نے فدا کا بی و امی یا سعد، اے سعد تیرے اتے میرے ماں باپ بھی قربان، سبحان اللہ۔ تے حضرت سعد دی جدو شہادت ہوئی نا تے آقا فرما دینے ھذا الذی تحرک لہ العرش، حضرت سعد شہید ہوئے، شہادت دی وجہ تو رب دا عرش بھی ہل گیا، وفتحت لہ ابواب السماء، آسمانہ دے دروازے کھول دیتے گئے، وشہدہ سبعون الفا من الملائکہ، تے حضرت سعد دا جنازہ پڑھن واسطے 70,000 فرشتہ آسمانہ تو نازل ہوئے۔ اللہ اکبر، اللہ فرمایا لقد زم زمدن ثم فرج عنہ، میرے آقا فرماندے نے او دے واسطے اینا کچھ ہون دے باوجود لقد زم زمدن، حضرت سعد نو بھی قبر نے دبوچ دیتا ہے۔ اللہ قبر تو پناہ منگیا کرو، اللہ سانو قبر دے عذاب کو محفوظ فرمائے۔ فرمایا بندہ قبر چ جاندا نا انہوں کٹ دی، انہوں مل دی ہے جدو بندہ قبر چ داخل ہوندہ ہے، فرمایا اینا کو کٹ دی، او دی سجیاں پسلیاں کھبی سائڈ تے کھبیاں سجی سائڈ تے آ جاندی۔ اللہ فرمایا سعد نو قبر نے بھی نہیں چھڈیا، ثم فرج عنہ، اس تو بعد حضرت سعد واسطے قبر کشادہ ہو گئی ہے۔ تے آقا فرماندے نے جیڑا نیک بندہ ہوئے اللہ دے فرشتے انہوں آ کے غسل بھی دیندے نے، جدو حضرت حمزہ بن عبد المطلب، حنزلہ بن حارث دو صحابی شہید ہوئے نا، تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جدو انہاں دی شہادت ہوئی ہے اے غسل جنابت انہاں دے فرض سی، رأیت الملائکہ میرے آقا فرماندے نے میں اپنی آنکھاں دے نال ویکھیا ہے آسماناں دے فرشتے انہاں دونوں صحابہ نو غسل دے رہے۔ اللہ دے کولوں ہمیشہ دعا کر دے رہا کرو میرا رب قبر دے عذاب کولوں محفوظ فرمائے، قبر دیاں سختیاں کولوں محفوظ فرمائے، اور میرا رب فرشتیاں دیاں دعاواں حاصل کرن دی توفیق عطا فرمائے، اور جنتاں دی بشارت اللہ ساڈے سب واسطے فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون، سلام علی المرسلین والحمد للہ۔